بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دے نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا وچ حاضر ہے تے میرے نال موجود نیں جاتکاں دے آگو، لیڈر، رہبر جناب زعیم پنجابی صاحب تے کیمرے دے پچھے مائلہ پنجابی۔ تے اج اسی تحریک قیام پاکستان دے حوالے نال اس لوک لہر دی گل کراں گے جیہڑی پاکستان لئی چلی۔ پاکستان دے قیام دی جدوں وی گل کرو، تہانوں آزادی دا ہر تصور پنجاب توں ابھردا نظر آئے گا۔ پنجاب ہے کی، ایہدے بارے چ مختصر سامعین و ناظرین دی نظر کراں گا۔ دراصل ہند پنجاب دو ناں سن۔ ہند اک وکھرا ملک سی، پنجاب اک وکھرا ملک سی، جیہدیاں سرحداں جلال آباد تک، کشمیر تک سن۔ اور پنجابی کتھے کتھے بولی جاندی اے، ایہہ مولوی محمد سلیمان رحمۃ اللہ علیہ نے 1899 دے وچ کہہ دتا سی کہ پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرا، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔ یعنی پنجابی وسیع رقبے توں بولی جاندی سی اور پنجاب اک باقاعدہ ملک سی اس زمانے دے اندر، جیہدا کم و بیش رقبے دی تھوڑی بہت تبدیلی نال اج اس دا ناں پاکستان اے۔ تے پاکستان دا تصور چوہدری رحمت علی وی دتا، انہاں تن ریاستاں دا تصور دتا 1919 توں لے کے آن ورڈ، جدوں گول میز کانفرنساں چل رہیاں سن تے انہاں نے بنگلستان، پاکستان تے عثمانستان، تن ملکاں دا تصور دتا۔ علامہ اقبال نے اک وکھری ریاست دا تصور خطبہ الہ آباد دے وچ 1930 دے وچ دتا۔ اس طرح وکھ ملک دی گل کیتی گئی تے ایہہ وکھ ملک 14 اگست 1947 دے وچ قائم ہویا۔ کیونکہ ہن اگست دا مہینہ چل رہیا سی، اگست دے حوالے نال اج پروگرام ریکارڈ کر رہے ہاں اور آزادی دے آگواں دا، مجاہداں دا، غازیاں دا ذکر کراں گے۔ اج جس شخصیت دے بارے چ گل ہوئے گی، اوہ پنجابی دے چوٹی دے شاعر استاد عشق لہر دے بارے چ اسی گل کراں گے۔ استاد عشق لہر، جنہاں دے ناں دے نال ہی استاد سی، یعنی انہاں دے اگوں بڑے شاگرد سن، بھاویں اوہ ان پڑھ سن، لیکن شاعری دے وچ انہاں نوں اللہ ولوں ہی اک کمال حاصل سی۔ اسی اوہنوں صوفیانہ سلسلے دے شاعر وی کہہ سکنے ہاں کہ اوہ صوفیانہ سلسلے دے وڈے شاعر سن، جنہاں آزادی دی، حریت دی گل کیتی۔ عشق لہر پنجابی شاعری دے سدا بہار پھل نیں۔ انہاں دا اصل ناں چراغ دین سی تے تخلص عشق لہر سی۔ تے 1869 وچ پیدا ہوئے تے 1948 وچ آپ فوت ہوئے۔ 17-18 ورھیاں دی عمر وچ شاعری دا آغاز کیتا۔ لکھ پڑھ نہیں سکدے، سارا علم زبانی سی تے حافظہ اللہ نے کمال دا دتا سی۔ آزادی دی لگن کی ہوندی اے، اس گل دا اندازہ لایا جا سکدا اے۔ آپ دے پوتے خلیفہ سراج دین دسدے نیں کہ جدوں تحریک زوراں تے سی تے ساڈی چچی بیمار ہو گئی، انہاں دے بچن دی کوئی امید نہ رہی۔ تے اودھروں تحریک زوراں تے سی تے راولپنڈیوں، پنجاب دے اہم شہر، بہت وڈے شہر راولپنڈیوں اک سنیہا آیا کہ جی تسی اوتھے جلسے چ پہنچو، آ کے نظماں اپنیاں سناؤ۔ چنانچہ اوہ آپ جیہڑی خلیفہ سراج دین کہندے نیں، ساڈی چچی بیمار سن، مگر استاد عشق لہر پنڈی پہنچ گئے۔ اس دوران ہی انہاں دی، یعنی چچی دا انتقال ہو گیا، خلیفہ سراج دین صاحب دی۔ اور جدوں ایہہ واپس پہنچے جناب استاد عشق لہر صاحب جلسے توں ہو کے، تے اودوں قل ہو رہے سن اس خاتون دے۔ اینا جذبہ سی کہ اوہ ہر تھاں جاندے ہن۔ تے مولانا محمد بخش مسلم، مسلم مسجد لوہاری دے نامور خطیب، چوٹی دے پنجابی شاعر وی سن۔ اوہ آہندے نیں، آپ نوں پنجاب توں باہر وی مسلم لیگ دے جلسیاں وچ بلایا جاندا سی۔ اس ویلے اسی نغمہ پاکستان آپ نے اک لکھیا سی، اوہدے وچوں آپ دے چند اشعار پیش کراں گے۔ تے آپ لکھدے نیں، مولا کرم کر ہند دے حال اتے، مسلمان ایہدا مسلمان ہووے، دلوں کڈھ کدورتاں ساریاں نوں، اک دوسرے توں قربان ہووے، سارے فیصلے ہون قرآن اتے، اگے وانگ اسلام دی شان ہووے، عشق لہر کہہ نبی دا واسطہ ای، اس ملک اندر پاکستان ہووے۔ یعنی استاد عشق لہر کی بیان کر رہے نیں؟ قرآن دی گل کر رہے نیں، اسلام دی گل کر رہے نیں۔ جیہڑے لوکی ایہہ کہندے نیں کہ جی ایہہ نظریہ تے موجود ہی نہیں سی کہ تحریک پاکستان دی بنیاد اسلام اے، ایہہ شعر ذرا پڑھن۔ ایہہ تحریک دے دوران پڑھے گئے نیں، اس لوک لہر جیہڑی چلی ایتھے، اس دے وچ شعر پڑھے گئے نیں۔ اور استاد عشق لہر، کلام شاعر با زبان شاعر استاد عشق لہر آپ پڑھے، جیہڑے 1948 دے وچ فوت ہوئے نیں۔ اور اس لہر دے وڈے اوہ آگو سن، رہبر سن، مجاہد سن۔ تو کی کہہ رہے نیں؟ سارے فیصلے ہون قرآن اتے، اگے وانگ اسلام دی شان ہوئے، مسلمان اک دوسرے توں قربان ہووے۔ مولا کرم کر ہند دے حال اتے، مسلمان ایہدا مسلمان ہووے، دلوں کڈھ کدورتاں ساریاں نوں، اک دوسرے توں قربان ہووے، سارے فیصلے ہون قرآن اتے، اگے وانگ اسلام دی شان ہووے۔ عشق لہر کہہ نبی دا واسطہ ای، ایس ملک اندر پاکستان ہووے۔ گویا ایہہ نظم آپ نے پیش کیتی جلسیاں دے وچ۔ قائد اعظم محمد علی جناح، جیہڑے کہ مسلم لیگ دے آگو، رہبر اور سب توں وڈے قائد، قائد اعظم، اوہناں دے نال آپ دی کی عقیدت سی، آپ دی شاعری وچوں اک بند میں پیش کراں گا کہ جدوں مسلماناں نوں کانگریسی لیڈراں نے تنگ کیتا اور عام مسلمان تنگ پیا، تے اوہ عکاسی آپ دے شعراں اندر ملدی اے۔ جیہڑے ماردے سن سانوں آپ مر گئے، فیر وی رنگ لا گئی اے مار ساڈی۔ دکھی دلاں دا حال سناونے نوں، بدل چیر کے گئی پکار ساڈی۔ دریا رحمتاں دا آیا جوش اندر، کشتی کس طرح لائی سو پار ساڈی۔ عشق لہر پہنچائے گا منزلاں تے، محمد علی دے ہتھ مہار ساڈی۔ یعنی قائد اعظم دے ہتھ مسلماناں دی مہار اے۔ ایہہ عشق لہر کہہ رہے نیں، عشق لہر پہنچائے گا منزلاں تے، محمد علی دے ہتھ مہار ساڈی۔ یعنی قائد اعظم دے ہتھ اے ساڈی مہار اور اوہ سانوں لے کے اگانہہ ٹرن گے اور پاکستان دا قیام عمل وچ آ جائے گا، اور ایسا ہی ہویا۔ فیر اک ہور شعر دے اندر لکھدے نیں، جس چمن دا ہووے جناح مالی، اوہ چمن برباد نہیں ہو سکدا۔ بلبل وانگ عاشق اپنے گلاں دا ایہہ، بلبل وانگ عاشق اپنے گلاں دا ایہہ، کدے عاشق صیاد نہیں ہو سکدا۔ جس چمن دا ہووے جناح مالی، اوہ چمن برباد نہیں ہو سکدا۔ انج استاد عشق لہر آزادی لئی لوکاں نوں پریردے رہے، کیونکہ آپ دی شاعری پورے پنجاب وچ، پورے پاکستان وچ ہون والے پورے پاکستان وچ سنی جاندی سی، بلکہ پنجاب توں باہر وی آپ دا کلام گنگا جمنا چ وی سنیا جاندا سی۔ اک تھاں لکھدے نیں، اج میں نویں سناواں گا دوستاں نوں جو مراد ساڈے پاکستان دی ہے۔ یعنی پاکستان اسیں کیوں بنانا چاہندے ہاں، ساڈی کی مراد ہے پاکستان، اس بارے چ اوہ گل کر رہے نیں، ایہدا مقصد کی ہے۔ اج میں نویں سناواں گا دوستاں نوں جو مراد ساڈے پاکستان دی اے۔ ملک وکھرا بنے تے دیکھ لینا، کرنی حکمرانی بڑی شان دی اے۔ تے اقلیتاں دا حق محفوظ کر کے خیر منگنی اوہناں دی جان دی اے۔ عشق لہر محمدی لا ہوسی، عشق لہر محمدی لا ہوسی، گل مننی پاک قرآن دی اے۔ عشق لہر محمدی لا ہوسی، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یعنی اوہ دسنا چاہ رہے نیں کہ جیہڑا اسیں ملک بناواں گے، اوتھے نظام مصطفیٰ آئے گا، صلی اللہ علیہ وآلہ وسلم، اور قرآن دے مطابق فیصلے ہون گے۔ عشق لہر محمدی لا ہوسی، گل مننی پاک قرآن دی اے۔ اج میں نویں سناواں گا دوستاں نوں جو مراد ساڈے پاکستان دی اے۔ ملک وکھرا بنے تے دیکھ لینا، کرنی حکمرانی بڑی شان دی اے۔ تے اقلیتاں دا حق محفوظ کر کے خیر منگنی اوہناں دی جان دی اے۔ یعنی اقلیتاں دا وی حق اسیں محفوظ رکھنا اے، جس طرح سانوں ساڈے دین اسلام نے حکم دتا اے۔ عشق لہر محمدی لا ہوسی، گل مننی پاک قرآن دی اے۔ ایہہ غرض و غایت، ایہہ مقصد اور جیہڑا پچھوکڑ سی تحریک قیام پاکستان دا، اس لوک لہر دا، اوہ استاد عشق لہر نے بڑے سوہنے لفظاں دے اندر بیان کیتا اے۔ تے پنجاب تے پنجابیاں دا کردار کی اے، کس طرح اوہناں نے پاکستان بنایا، اس بارے چ ایہہ گل واضح اے، کیونکہ کہیا جاندا اے کہ جس دن پنجابی اٹھ گئے، بیدار ہو گیا، پاکستان بن جائے گا۔ اس دی عکاسی وی سانوں اوہناں دے شعراں دے اندر ملدی۔ استاد عشق لہر لکھدے نیں، پاکستان بن کے رہے گا، یاد رکھو کڈھے ہوئے حساب حسابیاں نے۔ چھیتی قافلہ منزل تے پہنچنا اے، چک لے ہن قدم پنجابیاں نے۔ وجے جندرے دلاں تے کھول دے گی، میاں لیگ دے ہتھ وچ چابیاں نے۔ عشق لہر تد لوک حیران ہوسن، چمے قدم جدوں کامیابیاں نے۔ یعنی جیہڑے لوک کہندے نیں پاکستان کنج بنے گا، ایہہ ممکن ہی نہیں، جیہڑے حاسد لوک سن۔ تے استاد عشق لہر کہہ رہے نیں، عشق لہر تد لوک حیران ہوسن، چمے قدم جدوں کامیابیاں نے۔ یعنی اوہ ویلا نیڑے وے، انشاءاللہ تعالیٰ ہن قدم پنجابیاں نے چک لینے، کم ہو کے رہے گا، پاکستان بن جائے گا۔ چنانچہ سن 46 دے الیکشن دے وچ پنجاب دے وچ مسلم لیگ سنگل لارجسٹ پارٹی دے طور تے وجود وچ آئی۔ اکثر ایتھے دوستاں نوں تاریخ دا نہیں پتا، اوہ بحث کر رہے ہوندے نیں کہ جی ایتھے مسلم لیگ جت نہیں سکی، تے اوہ ذرا سن 46 دے الیکشناں دی تاریخ پڑھن، جیہدے روح رواں پیر جماعت علی شاہ صاحب سن رحمۃ اللہ علیہ، گولڑہ شریف دے پیر سن، جنہاں نے اس دی اگوائی کیتی۔ ساڈے ایہہ استاد عشق لہر سن۔ استاد عشق لہر دا میں ایہہ بند دوبارہ پیش کراں گا کہ پنجابیاں دا کی کردار سی۔ پاکستان بن کے رہے گا، یاد رکھو، کڈھے ہوئے حساب حسابیاں نے۔ چھیتی قافلہ منزل تے پہنچنا اے، چک لے ہن قدم پنجابیاں نے۔ وجے جندرے دلاں تے کھول دے گی، میاں لیگ دے ہتھ وچ چابیاں نے۔ وجے جندرے دلاں تے کھول دے گی، میاں لیگ دے ہتھ وچ چابیاں نے۔ عشق لہر تد لوک حیران ہوسن، چمے قدم جدوں کامیابیاں نے۔ تے اخیر 14 اگست سن 1947 نوں، 27 رمضان المبارک بروز جمعۃ المبارک پاکستان بن گیا۔ تے ایہہ آزادی دا پچھوکڑ اے، اس لوک لہر دے بارے چ اساں گل کیتی اے اور اک بہت وڈے آگو، بہت وڈے پنجابی شاعر، صوفی شاعر جناب استاد عشق لہر دے حوالے نال گل کیتی اے۔ اللہ تعالیٰ اوہناں دی بخشش و مغفرت فرمائے۔